کنک والے چلے گئے نیں کنک وڈھن تے اج بچے ہن امی کول۔ ہاں جی امی جی۔ بڑا اوکھا بیٹا قابو کیتی بیٹھیاں، ٹکدیاں ہی نہیں پئیاں نیں، حال حال پائی بیٹھیاں نیں۔ اک میری طبیعت نہیں ٹھیک ہے، اک ایہہ بہت ستائی کھڑیاں نیں۔ چلو امی، ہن میں بالاں نوں سد لینا، اج اتوار ہے نا۔ کی حال میرے بھیناں بھائیو، امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ تے اس دے نال میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میرے آون والی ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جی تے میں جاندا پیا سبزی لون بازار۔ تے ایہہ ویکھو تسی بچے، اک کٹی ہے تے اک وچھی ہے، کہ وچھی دے پچھے لگے پھردے نیں تے اک کٹی لے کے جا رہیا۔ تے بھائی مٹھو کول میں آ گیا سبزی لون۔ ایہہ ویکھو گوبھی پئی ہے، کھیرے نیں، رنڈیاں نیں، کریلے نیں، بصل نیں، آلو، کدو، توریاں، شملہ مرچاں، ٹنڈے، پیٹھا، مدھیرے، بتاؤں پئے نیں، بھنڈی پئی ہے، ٹماٹر۔ تے ٹماٹر پئے نیں۔ اچھا مٹھو بھائی، مینوں کلو شملہ مرچاں دے دیو تے کوئی 50 اک دا مصالحہ دے دیو۔ لے لئی مٹھو بھائی کولوں تے ٹھیک ہو گیا، ہن میں چلیا گھر واپس۔ انشاءاللہ گھر جا کے۔ جی تے امی ہوری سبزی کٹ رہے نیں۔ ہاں جی۔ اج شملہ مرچاں تے آلو پکاون دا ارادہ ہے۔ ہاں جی امی جی۔ السلام علیکم میرے دھیاں پتراں، کی حال چال نیں؟ امید کرنی آں جی تسی ماشاءاللہ ٹھیک ٹھاک ہوسو۔ ہاں جی، تے امی نوں اگ بال کے دے دتی۔ امی نے گھیو وی پا دتا، وصل وی پا دتے نیں۔ ہاں جی امی جی۔ پکیندی پئی آں۔ چلو پکاؤ روٹی۔ ہاں جی، تے امی ہوری مصالحہ پا رہے نیں۔ چلو مصالحہ وی پا دتا جی۔ امی ہوری آلو پا رہے نیں۔ ہاں جی۔ آلو پا دتے نیں پتر۔ 20 منٹاں تے سالن پک جاسی، مڑ تو روٹی پکاونی ہے لیبر دی۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی امی جی، ٹماٹر پا رہے ہو؟ ہاں جی۔ ٹھیک ہے۔ ٹماٹر پا دتے نیں امی۔ شملہ مرچاں پا رہے نیں امی ہوری۔ جی امی جی، کنی اک دیر لگسی سالن تے؟ بیٹا، ہن 10-15 منٹ ہن۔ اچھا۔ ہو گیا سالن اللہ۔ ماشاءاللہ، کتنی پیاری خوشبو آ رہی ہے۔ آلو تے شملہ مرچاں پک رہے نیں۔ ٹھیک ہے امی جی، سالن مڑ تیار کرو، اس توں بعد روٹیاں پکاؤ۔ ہو گیا، تیار ہو گیا بیٹا۔ ہاں، اج اتوار ہے، بچے کھا لیسن ایتھے، تے باقی لیبر دی روٹی میں مڑ اوہدے بھائی نوں کال کر دیساں، آ کے لے جاسی۔ ٹھیک۔ ہاں جی جی، اللہ کیتا سالن تیار ہو گیا۔ ہاں جی۔ ہن روٹیاں پک جاسن تے روٹی مڑ اوہدے پہنچا دیساں۔ ہاں جی، تے اللہ کیتا روٹی تیار ہو گئی۔ امی روٹیاں پکا رہی ہے تے ہن میں روٹی لے کے جا رہیا دادی ہلے۔ اگے میں روٹی بچیاں نوں وی دے دتی ہے، خالہ نوں وی روٹی دے دتی۔ ایہہ ویکھو، خالہ وی کھاندی پئی روٹی، بچے وی روٹی کھا رہے نیں تنے اکٹھے۔ اللہ رکھا، محمد عظیم، اقرا فاطمہ اور ایہہ دادی بیٹھی ہے۔ لو دادی جی روٹی، میں ہنے پانی لے کے آنا۔ دادی جی، امی جی لیبر دی روٹی پیک کر رہے ہو؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ سالن پیا ہے، ایہہ بھائی واسطے مرچاں نیں تے ایہہ روٹی ہے۔ تے امی ہوراں نے روٹی پیک کر دتی۔ ہن بھائی آ رہے، اوہنوں میں فون کر دتا، اوہ آ کے روٹی لے جاسی۔ ہاں جی، تے اللہ کیتا روٹی تیار ہو گئی۔ ایہہ لیبر والیاں دی روٹی بدھی پئی۔ ہاں جی، تے او اللہ کیتا بھائی وی آ گیا۔ ہاں جی باؤ، آ گیا؟ ہاں جی، آ گیا۔ ٹھیک باؤ، روٹی تیار ہے۔ تے میں امی نوں آہنا تہانوں روٹی دیندی ہے، تے ہور وی جیہڑی شے لے جانی نے، پانی وغیرہ، اوہ وی دیندی، تے مڑ لے جاؤ روٹی۔ ہن روٹی لے کے جاوی نے؟ ہاں جی، جا رہیا روٹی لے۔ ٹھیک ہو گیا باؤ، لے جاؤ روٹی۔ ہاں جی، تے بھائی ہور روٹی لے کے جا رہے نیں۔ ابھی میں استاد کھلوتا ہے ساڈا ڈھول ماسٹر۔ جی، تے میں آیا سی باہر بچیاں نوں بلان، میں آکھیا چل باہر دا ویکھ آئیے کی موسم بنیا ہویا ہے یا کی صورتحال ہے۔ ہاں جی، اج موسم بڑا پیارا بنیا ہویا ہے، ٹھنڈا موسم ہے۔ اج تاں کنک وڈھن والیاں نوں چلو کجھ تاں آسانی۔ بچیاں تک پہنچے ہاں۔ او بچے سامنے کھڑوتے نیں۔ اللہ رکھا، بیمی نوں سد۔ ہاں جی، واپس جا رہے سے۔ آ راہ چ کیاری ہے جی، مرچاں دے بوٹے لگے ہوئے نیں وچ، تھوم ہے، وسل ہن۔ اے ویکھو جی، چواں مرلیاں دا پلاٹ ہے، ایندے وچ بوٹے لگے ہوئے نیں۔ ہاں جی۔ میں پانی بھر رہیا بوٹے واسطے، میں کہیا چل بوٹے نوں پانی لا لواں، موسم اج ٹھڈا بنیا ہویا۔ ٹھڈا ٹائم ہے، چلو بوٹیاں نوں پانی لا لواں۔ بوٹے ایڈے سکے کھلوتے ہن۔ پانی لیندا ہوندا۔ لا لو پتر پانی۔ سوہنا ٹھڈا ٹائم ہے، ماشاءاللہ، کدے ہور پوساں۔ ہاں جی، آ میرے بداماں دا بوٹا ہے اور آ میرا گلاب دا بوٹا ہے۔ ہاں جی، تے امی ہور چاہ بنا رہے نیں۔ پتی پا دتی امی۔ کھنڈ وی پا دتی امی۔ کھنڈ پا۔ ٹھیک۔ امی جی، چاہ پک گئی؟ ہاں جی۔ ٹھیک ہے جی۔ اتھے اک کپ ہو گیا میرا، اک امی دا، دو رکھو بیمی دے تے اک ہو گیا جی اقرا فاطمہ دا۔ بکری ویکھو، ککری چ وڑ کے تے آدا لیٹدی پھردی، اینوں کنڈے شنڈے لگدے ویندے ہوسن۔ ویکھو ماشاءاللہ بکریاں پھردیاں نیں راؤ صاحب دیاں۔ بکری اپنے والی پوری کوشش کر رہی پر اٹھویندا نہیں پیا ایندے کولوں۔ جی تے راؤ صاحب کڈھ رہے وچوں آدی بکری نوں۔ اقرا تے مومنہ کھیڈدیاں پئیاں نیں۔ دادی جی ہور وی کول بیٹھے نیں، امی ہوری جھاڑو دے رہے نیں۔ او خالہ بیٹھی ہے۔ مومنہ، مومنہ، اقرا۔ اللہ رکھا تے فاطمہ لگے ہوئے نیں میرے نال ہی آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صفائی ہو گئی، ہن میں پانی لا رہیا اینوں۔ محنت تاں بڑی کرنی پئے گی، پر اللہ چنگیاں کرسی۔ تے تھلے شتوت لگا ہویا، اُتے بڑی وڈی ٹاہلی میں لائی ہے ماشاءاللہ۔ تے پتہ نہیں اینوں کی مصیبت بنی ہے، سک گئی ہے۔ تے اینوں میں وچوں صفائی سفوئی کیتی۔ آیا گند گند ایندے وچ، کوئی لفافے ہن، کوئی گاہ جیہا ہا۔ ہاں جی، تے امی ہوری نا پنجیری بناونے۔ ہاں جی، امی سوجی پا رہے ہو؟ ہاں جی۔ ٹھیک۔ جی، امی ہوری سوجی بھن رہے نیں ہن۔ ہاں جی، سوجی بھج گئی ہے۔ ہاں جی۔ ایہہ ہن امی چاس بنا رہے ہو؟ ہاں جی۔ ایہہ جی چینی دی چاس بن رہی پنجیری واسطے۔ ہاں جی۔ اچھا، تے امی ہوری پا رہے نیں گریس ہو گئی چاس وچ۔ ٹھیک ہو گیا جی۔ چاس تیار ہو گئی۔ ہاں جی۔ ہن تھلے اتار کے ہاں جی۔ سوجی پاونی بنی۔ ٹھیک ہو گیا جی۔ لو جی، پنجیری تیار ہو گئی۔ بس امی، اس بعد تیار ہو گئی؟ تیار ہو گئی۔ ٹھیک ہے جی۔ تے پنجیری ہو گئی تیار۔ جس میرے بہن بھائی نے کھانی ہے، ست بسم اللہ، آ کے کھا سکدا ہے۔ تے اس دے نال ہی شام ہو گئی ہے تے مینوں دیو اجازت، انشاءاللہ کل دے ولاگ وچ ملاقات ہوسی۔ خدا حافظ۔